محبت کے یوں جس نے دریا بہائے، خود کھا کے جان اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات اقدس واسطے خاص ہے۔ درود و سلام آقا دو جہان امام اعظم پیغمبر اعظم امام المرسلین سید الاولین والآخرین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اللہ بل واسطے حضرات دی وقار اجدہ عظیم و شان خطبہ جمعۃ المبارک اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم اس مالک دی توفیق خاص نل آج اساں اس دے پاک گھر مسجد دے اندر جمع ہویاں۔ دعا فرماؤ میرا اللہ سڈے سارے آندہ ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور اللہ رب العالمین ساڑی نجات دا ذریعہ بنائے۔ حضرات دی وقار الحمدللہ ثم الحمدللہ گزشتہ کئی خطبات جمعہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان رفت بلندی مقام دا ذکر جاری و ساری ہے۔ میں طالب علم اس بات دا ارادہ رکھنا آج دے عظیم شان مختصر خطبہ جمعۃ المبارک دے اندر پہچانے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ان دے حوالے دے نال چند ایک معروضات تواڈے گوش گزار کیتیاں جان۔ رب العالمین کے دعا ہے اللہ پاک شرع صدر فرمان حق سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور اللہ پاک سانو ساریاں نو عہدے تے عمل کرن دی بھی توفیق عطا فرمان۔ حضرات دی وقار نبی پاک صلی اللہ علیہ وسلم بڑی مقام والے، بڑے شان والے، بڑی عزت والے، اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان مقام عزت بلند فرما دیتے ہیں۔ ہر مسلمان نو ہر ایمان والے نو نبی پاک علیہ السلام دی سیرت و صورت دی پہچان ہونی چاہیے۔ ہر انسان نو ہر مسلمان نو نبی پاک علیہ السلام دی سنت دی پہچان کر کے نبی پاک علیہ السلام دی اتباع کرنی چاہیے۔ حضرات دی وقار اللہ رب العالمین نے
نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مقام ایسا بنایا ہے، آپ علیہ الصلوۃ والسلام دا شان انساناں نے پہچانیا، نبی پاک علیہ السلام دا مقام جنہاں نے پہچانیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان حیواناں نے پہچانیا، جانوراں نے پہچانیا، پرندیاں نے پہچانیا، حتیٰ کہ پتھراں تے درختاں نے نبی پاک علیہ السلام دی شان مقام پہچان کے عزت بھی کیتی ہے، ادب بھی کیتا، توقیر بھی کیتی ہے، اور نبی پاک علیہ السلام دیاں گواہیاں بھی دتیاں نے۔ حضرات، میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام فرمایا کر دے، مکے اندر ایک پتھر ایسا ہے، آقا فرماندے حالے بھی میں اس پتھر نو جاننا، نبوت ملن تو پہلے جدوں میں اس پتھر دے کولوں دی گزردا، او پتھر مینوں ویکھ کے تے سلامیاں کریا کردا سی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان مقام، اللہ رب العالمین دا قرآن انہاں باتاں دا ذکر فرما رہا ہے۔ آؤ ذرا رب العالمین دے قرآن پاک دے توجہ فرمایا جی، میں انشاءاللہ بڑے ہی مختصر انداز دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان ہر چیز پہچان گئی، چند ایک معروضات گوش گدار کرنا چاہنا۔ اللہ پاک کے دعا ہے، اللہ پاک میرے سمیت سنو ساریاں نو عہدے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تو سامنے پیر و مرشد امام الانبیاء حبیب کبریا محبوب خدا جناب محمد رسول اللہ سونے میرے پیغمبر دا نام آوے، درود محبت نال ادب نال احترام نال پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ رب العالمین دا قرآن پاک نازل ہویا۔ اللہ فرماندے نے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ۔ اللہ مالک العالم فرماندے نے، مالک کائنات دا قرآن بیان کردہ، اللہ فرماندے نے اے جڑے لوگ نے، اے لوگ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو انج پہچان دینے کیڑے لوگ جنہ لوگانو اللہ پاک نے کتاب عطا فرمائیے، جنہ نو اہل کتاب کیا جاندہ ہے۔ اہل کتاب تو مراد کون نے؟ اہل کتاب تو مراد یہودی اور عیسائی حضرات دی وقار۔ اللہ فرماندے نے اے اہل کتاب جنہوں کتاب دیتے گئی ہے، اے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو انج پہچان دینے، یعرفون ابناءہم، جمیں کوئی بندہ اپنیاں بیٹیاں نو پہچان دے۔ حضرات دی وقار میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو پہچان دینے۔ اگے اللہ فرماندے نے انہاں دے وچوں بعض لوگ ایسے نے، انہاں دے وچوں
کچھ دڑے تے کچھ لوگ ایسے نے جڑے جناب حق چھپاندے نے حق دی تے سچیاں گلاں نہیں کر دے نبی پاک علیہ السلام دی اطاعت و فرما برداری نہیں کر دے نبی پاک علیہ السلام دی اللہ پاک دی قرآن پاک دی ہے تو پتہ لگ گیا نبی پاک علیہ السلام نو تمام انسانہ نے پہچان لیا حتیٰ کہ یہود و نصارہ نے بھی پہچان لیا ان دی ایک اور دلیل حدیث پاک دے وچو دینا چاہنا با میرے پیغمبر علیہ السلام دے ایک صحابی جنہ دا نام حضرت سلمہ بن سلامہ رضی اللہ تعالیٰ عنہ اصحاب بدر دے وچ انہ دا شمار ہوندہ بدر والیاں دا مقام اللہ پاک نے بڑا بنایا حضرت سلمہ بن سلامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیندے ساڑھی بستی دے قریب ایک یہودی بندے دا کار سی حضرت دی وقار حضرت سلمہ فرمان دینے اس وقت آلے میں چھوٹا جیا بچہ سا اپنے کار دے سہن دے اندر اوپر چادر اوڑ کے تے لیٹیاں ہویا سا او یہودی چلدا چلدا اے ساڑے قبیلے دے بندے چند گلاں پہ کر دے انہاں دے کولا کر کے کھڑا ہو گیا گلاں کردہ اے یہودی کہن لگیا ایک وقت آئے گا اے سارے بندے فوت ہو جان گے ایک وقت آئے گا دوبارہ انہاں زندہ کیتا جائے گا دوبارہ انہاں جناب انہاں دے لئی اللہ پاک نے جڑے نیک ہونگے انہاں دے لئی جنت بنائیے جڑے بد تے بد کردار ہونگے انہاں دے لئی اللہ پاک نے جہنم بنائیے تو انہوں اس بات دا پتہ جڑے مکے دے مشرک سانا او موت تو بعد زبارہ زندگی دا انکار کر دے سن او کہندے سن سارا نظام بس ہی دنیا مر جانا ہے مک جانا ہے ختم ہو جانا ہے دوبارہ زندگی کوئی زندگی نہیں یہودی بندہ گلاں کردہ خردیاں گلاں کرن لگیا حضرات دی وقار اے جڑے مجلس والے بندے بیٹھے سن اے کہن لگے اچھا اے دوبارہ بھی زندہ کیتا جائے گا اے جڑی جنت دے جہنم اے جہنم دا ہولناک بڑا سخت منظر ہوئے گا اے یہودی بندہ کہن لگیا میں تو اتنا ڈرنا باں اگر میں نو دنیا دے اندر ایک تنور دے اندر آگ جلائی جائے تنور دے اندر آگ جلا کے میں نو آگ دے اندر سٹ کے اوپر تو ٹکن بند کر دیتا جاوے میں اے برداشت کر لوانگا لیکن جہنم دی آگ کدے بھی برداشت نہیں کر سکدا حضرات دی وقار جڑے مجلس دے اندر بندے بیٹھے سان اے کہن لگے اے تے دسونا اچھا او جڑی قیامت کدو قائم ہوئے گی او جڑی قیامت او جناب کدو قائم ہوئے گی تے کدوں آئے گی اے بندہ یہودی کہن لگا ایک نبی آن والا ہے ایک پیغمبر آن والا ہے اس نبی دا ظہور اس بندے نے حضرت سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے اس یہودی نے اس بندے دے جناب اس بندے نے جڑا اشارہ کیتا او اشارہ جناب مکے دی طرف دے شام دے علاقے دی طرف کیتا فرمایا اس علاقے دے وچوں ایک بندہ جناب نبوت دا دعویٰ کرے گا جڑا پہلا پاک دا پکا تے سچا نبی تے پیغمبر ہوئے گا جدو وہ نبی آ جائے گا اس نبی دے آمن تو بعد قیامت قائم ہو جائے گی جنہ باتاں دا میں ذکر کرنا چاہنا با میرے پیغمبر علیہ السلام نو اپنیاں نے بھی پہچانیا یہودیاں نے بھی پہچانیا حضرت سلمہ بن سلامہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے اس بندے کو لو پوچھا گیا اچھا نبی آئے گا تے کدو آئے گا
تیرا علم کی کہندا ہے، تو اپنی کتاباں دے اندر کی پڑھیا ہے۔ حضرت سلمہ فرماندے نے میں اس وقت بچہ سا اور یہودیاں دا عالم کہن لگیا اے جڑا بچہ لیٹیا پیا اگر اس بچے دی زندگی ہوئی اس بچے دی زندگی دے اندر نبی آ جائے گا۔ حضرت سلمہ فرماندے نے دن بدلے وقت گزریا، اللہ پاک دی قدرت ہے، اللہ پاک دی رحمت، اللہ پاک دائیں سالوں فضل ہویا، اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو نبی بنا کر کے اس دنیا کائنات اندر بھیج دیتا۔ حضرت سلمہ فرماندے نے ہسی یہودی دیاں گلاں سنیاں ہویاں سن، ہسی سارے دے سارے نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، لیکن وہ یہودی اسلام نہیں لے کر کے آیا، اور یہودی کلمہ نہیں پڑھیا، ان دے دل اندر حسد تے بغض سی، ان دے دل اندر کینہ سی۔ اس وقت کلمہ نے پڑھیا جنہ باتاں دا میں ذکر کرنا چاہنا وا، میرے پیغمبر علیہ السلام نو حضرات دی وقار ہر انسان نے پہچان لیا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے جڑی عرب دی زمین ہے، اس زمین دے اندر ہر انسان مینوں جاندا ہے، ہر انسان تے ہر جن، ہر پتھر تے ہر شجر تے ہر حجر مینوں جاندا ہے میں اللہ دا سچا پیغمبر تے اللہ دا سچا نبیاں، سوائے کافراں تو کافراں نے مینوں نہیں پہچانیا، بلکہ ہر باقی ہر چیز پہچان گئی ہے۔ حضرات دی وقار اودرہ محبت دنال سماعت فرمایا جے میرے پیغمبر علیہ السلام نو اللہ پاک دی زمین دی ہر چیز پہچان گئی ہے، ہر چیز جان کے ہر چیز نے نبی پاک دی عزت دے قدر ادب تے توقیر کیتا۔ ایک اور حدیث پاک توجہ دنال سمان فرمان والی میرے پیغمبر دا صحابی حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میرے پیغمبر علیہ السلام ایک دن چل دیاں قضائے حاجت دی غرض نال انجے باہر کھلے میدان دے اندر چل دے پینے، چل دیاں ویکھیا کہ یہ نبی پاک علیہ السلام نو کوئی بھی ایسا پتھر نظر نہیں آندا، کوئی ایسا پہاڑ نظر نہیں آندا جن دی اوڑ دے اندر آ کر کے نبی پاک قضائے حاجت تو فارغ ہو رہن۔ نبی پاک بڑے شرم والے، نبی پاک بڑے حیا والے، حضرات دی وقار میرے پیغمبر علیہ السلام ویکھ دے پینے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے جڑی وادی سی نا اس وادی دے سجے تے کھبے دو درخت سن، دو درخت نبی پاک علیہ السلام نے ویکھیا، ایک درخت ایک وادی دے ایک سیڈ تے، ایک درخت ایک وادی دے دوسری سیڈ تے، میرے پیغمبر علیہ السلام نالے چل دے جا رہے نالے میرے پیغمبر علیہ السلام نے اس درخت دی ٹہنی نو پکڑ لیا۔ میرے پیغمبر علیہ السلام نے درخت دی ٹہنی نو پکڑیا، اس درخت نے میرے پیغمبر دے نال چلنا شروع کر دیتا۔ سبحان اللہ، چل دیاں تھوڑا جنہ سفر کیتا وہ اگے دوسرا درخت بھی قریب آ گیا۔ میرے پیغمبر علیہ السلام نے حضرت جابر فرماندے نے اس دوسرے درخت دی ٹہنی نو بھی پکڑ لیا، دوویں ہتھاں دے اندر دوویں درختاں دیاں ٹہنیاں پکڑیاں، میرے پیغمبر ٹر دے جا رہے نال میرے پیغمبر دے درخت بھی چل دے جا رہا، ہر چیز میرے پیغمبر نو پہچان گئی۔ حضرت جابر فرماندے نے کافی دور جا کر کے میرے پیغمبر علیہ السلام قضائے حاجت دے لئی پہن لگے، اے دوویں درخت
میرے پیغمبر دا پردہ کر لیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حضرت جابر فرماندے نے میرے پیغمبر علیہ السلام قضائی حاجت تو فارغ ہوئے نے اے دوویں درخت بڑے ادب دے نال اپنی اپنی جگہ تے واپس چلے گئے نے سبحان اللہ حضرات دی وقار میرے پیغمبر علیہ السلام دی عظمت و شان و مقام دے کیا کہنے میرے پیغمبر علیہ السلام دی عزت دے کیا کہنے میرے پیغمبر علیہ السلام دی مقام نو ہر چیز ہر جاندار نے پہچانیا محبت دی گرا لے کے اللہ پاک دے جناب کے نبی پاک دیا حدیثاں سنانا چاہنا با سانوں دسے یا زمینہ آسمانہ نے ساڑھے نبی دیاں اچیاں شانہ نے میرے پیغمبر بڑی شان والے میرے پیغمبر بڑی آن والے میرے پیغمبر بڑی عزت والے پیغمبر علیہ السلام دادب روڑانے میں کیتا پتھرانے میں کیتا درختانے میں کیتا حیوانانے بھی میرے پیغمبر دا عزت ادب احترام کیتے ہیں اس لئے محبت دا تیرانا بولنا چاہنا با سانوں دسیا زمین آسمانہ نے ساڑھے نبی دیاں اچیاں شانہ نے سانوں دسیا زمین آسمانہ نے ساڑھے نبی دیاں اچیاں شانہ نے گواہی دن دیاں پنج ازانہ نے ساڑھے نبی دیاں اچیاں شانہ نے سونا مکہ شہر نرالائے جتھے جمعیاں کملی والائے اتھے نکلیاں سونے دیاں کاناں نے ساڑھے نبی دیاں اچیاں شاناں نے ساڑھے نبی دیاں اچیاں شاناں نے حضرات دی وقار میرے پیغمبر علیہ السلام دی عزت ادب احترام میرے پیغمبر دے مقام نو ہر چیز نے پہچانیا اے کون نے حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن میرے پیغمبر علیہ السلام ممبر بنن تو پہلے مسجد نبوی دے اندر میرے پیغمبر علیہ السلام ایک کھجور دا تن اس کھجور دے تنے دا سہارا لے کر کے انج کھجور دے تنے دا نبی پاک سہارا لے کر کے اپنے صحابہ نو جمعہ پڑھایا کر دے نبی پاک علیہ السلام جمعہ دا خطبہ دیا کر دے نبی پاک علیہ السلام دیکھ صحابی انصاری صحابی یا صحابی ہے انہیں سوچیا نبی پاک علیہ السلام دلے ممبر تیار کیتا جائے اس صحابی یا صحابیہ نے میرے پیغمبر علیہ السلام دلے ایک جناب ون دی لکڑی دا بڑا خوبصورت ممبر تیار کر دیتا جدو اگلے جمعہ دا دن آیا میرے پیغمبر علیہ السلام او جڑے کھجور دے تنے نو چھوڑ دیتا علیحدہ ممبر دے کھڑے ہو کر کے میرے پیغمبر علیہ السلام لوگاں نو خطبہ پہ دین دے لے میرے پیغمبر ممبر دے کھڑے ہو کر کے لوگاں نو جمعہ پہ پڑھان دے لے حضرات دی وقار ادھر ممبر دے کھڑے ہو کے جمعہ پڑھان دے پہنے ادھر بیکھیاں کہ یہ او جڑی کھجور دا تنا سی دور کھڑا ہو کر کے ان دے بیچو انج آباداں پیان دیاں نے جی میں چھوٹا بچہ روندہ ہوئے اس بچے دے رون دی وجہ کر کے سسکیاں دیاں وعدہ آن دیاں میرے پیغمبر علیہ السلام ممبر تو نیچے اترے اس جناب درخت دے اس جناب تنے دے کو لوگ ہے کھجور دے تنے دے جا کر کے اوپر سر دے ہاتھ پھریا
نال ہی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے میرے صحابہ اے پہلے میرے قریب کھڑا ہوندا سی، میں دے قریب کھڑا ہو کر کے خطبہ دیا کردا ساں، میں دے تو دور چلا گیا باں، میری جدائی دے اندر اللہ دے ذکر دور چلا گیا ہے، اس غم دے اندر ایک کھجور دا تنا بھی روئی جا رہا ہے۔ حضرات دی وقار میرے پیغمبر علیہ السلام نو ہر چیز نے پہچان لیا، ہر چیز نے عزت ادب احترام کیتا۔ اے کون نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے جدو پہلی وحی آئی ہے، حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا گھر دے اندر تشریف فرما لے، میرے پیغمبر علیہ السلام گھر دے اندر تشریف لے کر کے آئے، حضرت خدیجہ بیٹھیاں نے، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا نی خدیجہ زملونی دسرونی، میرے تے اوپر چادر اوڑ دے کمبل اوڑ دے، میں نو انج لگدا میری جان دے جان دا خطرہ محسوس ہوندا ہے۔ حضرت خدیجہ نے کمبل اوڑ دیتا، کافی دیر تو بعد میرے پیغمبر علیہ السلام دی کچھ طبیعت بہتر ہوئی، حضرت خدیجہ تسلیاں دین لگی، سنیوں پریشان نہ ہویا جے، اللہ پاک کدے بھی تونوں ضائع نہیں کرے گا، تسی لوگاں دے درد ونڈان دیو، لوگاں دے کم کر دیو، تسی لوگاں دی خیر خواہی کر دیو، لوگاں دے بوجھ اٹھان دیو، تسی محبتاں تقسیم کر دیو، تو اللہ پاک کدے تونوں ضائع نہیں کرے گا۔ محبت کے یوں جس نے دریا بہائے، خود کھا کے جاں اور جواہر لٹائے، محبت کے یوں جس نے دریا بہائے، خود کھا کے جاں اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ حضرات دی وقار حضرت خدیجہ تعریفاں کر دیاں نے، صرف تعریفاں ہی نہیں کیتیاں بلکہ تسلیاں دے کر کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اپنے چچا دے بیٹا ورقہ بن نوفل دے کول لے کر کے چلیاں گئیاں۔ جدو ورقہ بن نوفل دے کول گئیاں، نبی پاک علیہ السلام نے سارا واقعہ سنایا۔ ورقہ بن نوفل بڑا سمجھدار تے بڑا دنان تے بڑا سیانہ بندہ، اپنے وقت دا عالم بندہ، ایک کہن لگا اے خدیجہ خوش ہو جا، اللہ پاک نے تیرے محمد صلی اللہ علیہ وسلم نو نبوت ختم نبوت دا تاج پہنا دیتا ہے۔ حضرت ورقہ بن نوفل کہن لگیا اللہ اکبر، اللہ ان قریب ایک وقت آئے گا توانوں تواڈے علاقے دے وچوں کڈ دیتا جائے گا۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے مینوں کیوں علاقے دے وچوں نکالیا جائے گا؟ ورقہ بن نوفل کہن لگیا جڑا پیغام تسی لے کر کے آئے ہو، جیڑا بندہ بھی اے پیغام لے کر کے آیا ہے لوگاں نے قبول نے کیتا علاقے دے وچوں کڈ دیتا ہے۔ ورقہ بن نوفل کہن لگیا اللہ کرے ادو میں تندرست جوان تے توانا ہواں جو تیر تواڈی مدد تے تواڈا تعاون کراں، جنہاں باتاں دا میں ذکر کرنا چاہنا وا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ورقہ بن نوفل پہچان گیا کہ واقعی اللہ دے سچے پیغمبر، واقعی اللہ دے سچے نبی، واقعی اللہ دے سچے رسول نے۔ حضرات دی وقار گلاں کتے جناب گلاں بڑیاں نے ٹائم کتے ختم نہ ہو جاوے، وقت دی قلت دے درپیش میں چند ایک باتاں محبت دے نال ذرا جلدی جلدی تواڈے نال کرنا چاہنا وا، تسی توجہ مکمل میرے رکھنی ہے۔ اللہ پاک تانوں جزائے خیر عطا فرمائے، اللہ پاک تواڈی دین دنیا آخرت بہتر فرمائے۔ اللہ کولوں دعا کریا کرو اللہ پاک سانوں پیغمبر دی عزت، آقا علیہ السلام دی اطاعت و فرمان برداری کرن
کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات دی وقار کون نے؟ حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، ایک دن میرے پیغمبر علیہ السلام انج کر کے ایک سفر تے جا رہے، سفر تے چل دیاں ایک بندہ بھی میرے پیغمبر علیہ السلام دے کولوں دی گزریا۔ میرے پیغمبر علیہ السلام نے اس بندے نو بلا کر کے میرے پیغمبر نے توحید دی دعوت دیتی ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لا الہ الا اللہ پڑھ لے، اللہ دی توحید دا اقرار کر لے۔ اے کہن لگیا تسی کون تو نہ تعارف کیے؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میرا تعارف ہے میں اللہ دا کا سچا رسول ہاں، میں اللہ دا سچا نبی تے اللہ دا سچا پیغمبر ہاں۔ یہ کہنے لگا تہاڈی دعوت کیے؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میری دعوت ہے اللہ تے منان تے عزا تے حبل کچھ نہیں کر سکتے، عبادت کو رب دی کیتی سجدہ صرف کہ اللہ دے اگے کیتا جائے گا۔ میرے پیغمبر علیہ السلام نے اس دیہاتی بندے نو دعوت دیتی۔ اے دیہاتی بندہ سی نا کہن لگیا اے جڑیاں گلاں تسی کیتیاں نے کیا انہاں گلاں دا تواڈے کول کوئی گواہ بھی ہے کہ نہیں؟ کوئی گواہ لے آو تے میں تواڈیاں گلاں من لواں گا۔ میرے پیغمبر علیہ السلام نے ہنج دائیں بائیں نظر گمائیے او ملتان دیو باسیو جامع مسجد مکیہ لے حدیث اندر آ کر کے پیغمبر علیہ السلام دی عظمت شان سننے والو میرے پیغمبر علیہ السلام نو دائیں بائیں دور دور تک کوئی بندہ نظر نہیں آیا۔ میرے پیغمبر علیہ السلام نے ویکھیا کہ یہ دور ایک ککر دا درخت کھڑا ہے، حوالے دا ذمہ داراں دور ایک ککر دا درخت کھڑا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے ککر دے درخت دی طرف اشارہ کیتا، اللہ اکبر اللہ۔ اے ککر دا درخت چلدا زمین پھاڑدا میرے پیغمبر علیہ السلام دے قریب آ کر کے کھڑا ہو گیا۔ اے بندہ ویکھدا پیا سارا منظر۔ میرے پیغمبر علیہ السلام نے ککر دے درخت دے کولوں پوچھیا کہ میں اللہ دا نبی اللہ دا رسول ہاں کہ نہیں؟ ککر دے درخت نے 3 باری بول کر کے میرے پیغمبر دی نبوت و ختم نبوت دیاں گواہیاں دیتیاں۔ میرے پیغمبر دی عظمت نو پہچان کے میرے پیغمبر علیہ السلام دی شان تے مقام بیان کیتے۔ دیہاتی تیرا بھی بندہ سن کے تے حیران تے پریشان رہ گیا۔ یہ کہندا ہے اللہ دے قسم میں تسی واقعی اللہ دے پکے تے اللہ دے سچے رسول ہو۔ فوراً نبی پاک دی تلی تے تلی رکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ یہ کہن لگا جا کر کے میں اپنی بستی دے لوگاں نو کہاں گا او مکے دے اندر ایک اللہ دا نبی ہے، او اللہ دا سچا رسول تے سچا پیغمبر ہے۔ اگر میری بستی دے لوگاں نے میری گل دا اقرار تے احترام کر لیا تے ٹھیک ہے، اگر میرے نال چل پے تے ٹھیک ہے، نہیں تے میں تواڈے کول آ کے تواڈا مرید بن کر کے رواں گا۔ حضرات دی وقار پتہ کہ لگا میرے پیغمبر علیہ السلام دی عزت، میرے پیغمبر علیہ السلام دا شان، میرے پیغمبر دا مقام ہر چیز پہچان گئی ہے۔ ہن ساڈوں کی کرنا چاہیے؟ ساڈا بھی حق ہے اسی پیغمبر علیہ السلام دی عزت ادب احترام پہچان کے پیغمبر علیہ السلام دیاں سنتاں تے عمل کریے، پیغمبر علیہ السلام دیاں طریقیاں تے عمل کریے۔ میرے پیغمبر علیہ السلام نے 2 درختاں دیاں ٹہنیاں تو پکڑیا، او درخت دیاں ٹہنیاں نال درخت چلنا شروع کر دیتا۔ حضرات ایک باری میرے پیغمبر نے درختاں نو حکم دیتا، او چل کے میرے پیغمبر دے قریب آ کے میرے پیغمبر دیاں گواہیاں دین لگ گئے۔ حضرات دی وقار اج ویکھتے سینا تو تے میں جناب لوگ کتنے پتھر دل ہو چکے نے۔
ਅਸੀਂ ਮੁਹੱਬਤ रसूल दे दावे भी करने इश्क रसूल दे दावे भी लोग लाते ने लेकिन नबी पाक अलैहि सलाम दा जदों हुक्म आ जाए पैगंबर अलैहि सलाम दा जदों फरमान आ जाए उदों अगरचे मगरचे चियों के चनाचे इधर की उधर की करके गल्लां नूं टाल जांदे अज राते दी वकार अज तू ते मैं गौर करके जाइए पैगंबर अलैहि सलाम ने एक बारी दरख्त नूं बुलाया वो चल के करीब आके गवाहियां दे गया अज तैनों ते मैनों अल्लाह पाक दी तरफों एक दिन दे अंदर 5 वक्त अजाना आवाज़ां आंदियां ने अज दस तो ते मैं किन्ना को मस्जिद दे अंदर आ करके नमाज़ां दी पाबंदी ते नमाज़ां पढ़ियां पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम ने हुक्म दिता ओए सूद तो बच जावो रिश्वत तो बच जावो हराम खोरियां तो बच जावो झूठ दे गीबत ते चुगलियां छड़ देवो मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जहन्नम तो बच के जन्नत दे दरस्ते ते आ जावो ऐ जेड़ा शैतान ने तुहाडा अजली ते अबदी ते दुश्मन ने ऐ शैतान दियां चक्करां दे अंदर आके ओ ना होवे किते दुनिया दी रौनक अंदर मस्त होके हजराते दी वकार अपनी दुनिया आखरत बर्बाद ना कर बैठे अजे अल्लाह पाक दे दर ते आ जावो एक रब दे अगे सजदे कर लवो अगर कोई बीमारी आ गई है अगर कोई परेशानी आ गई है अगर कोई दुख दे तकलीफ आ गई है हजराते दी वकार अल्लाह पाक दे शिकवे करन दी कोई ज़रूरत नहीं दर दर ते जाके दुर दुर करान दी कोई ज़रूरत नहीं नबी पाक अलैहिस्सलाम दा फरमान है अल्लाह पाक दे अहकामात ने ओ लोगो रब दे दर ते आके झुकिया करो अल्लाह दे अगे आके सजदे करिया करो पैगंबर अलैहिस्सलाम दी इज्जत अदब तौकीर और पैगंबर अलैहिस्सलाम दे एहतराम अंदर नबी पाक अलैहिस्सलाम दे हुक्म दी तामील अंदर आके नमाज़ां पढ़ना नबी पाक दी सुन्नत मुताबिक नमाज़ां अदा करना नबी पाक दी सुन्नत मुताबिक अपना लिबास अपनी कटक अपनी दाढ़ी अपनी हजामत नबी पाक अलैहिस्सलाम दी सुन्नत मुताबिक अपनियां खुशियां ते अपनियां गमियां नबी पाक अलैहिस्सलाम दी सुन्नत मुताबिक अपनी तिजारत अपना कारोबार अपनी लेन देन नबी पाक अलैहिस्सलाम दी सुन्नत मुताबिक बच्चियां ते बच्चियां दे रिश्ते ते जनाब औलाद दी तरबियत मेरे पैगंबर दे फरामीन मन के पैगंबर दी सुन्नत दे करीब आके पैगंबर अलैहिस्सलाम दे एहतराम अंदर नबी पाक दी इताअतो फरमा बरदारी करना तुहाडा काम है दुनिया कायनात दियां तमाम परेशानियां खत्म करके दुनिया रौनक करके कल क़यामत नूं जहन्नम तो बचा के जन्नत दा मेहमान बनाना मेरे परवरदिगार दा काम है हज़रात मेरे पैगंबर अलैहिस्सलाम नो हर चीज़ पहचान गई आओ दर एक और हदीसे पाक ते तवज्जो करे जे मेरे और तो सामने पिरो मुर्शद इमामुल अंबिया हबीब कबरिया महबूब खुदा जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दिनल प्यार करने वालों हजरत दी मकार कौन है हजरत सफीना रज़ियल्लाह तआला अन्हु नबी पाक अलैहिस्सलातो वस्सलाम दे सहाबी नबी पाक दे आज़ाद करदा गुलाम ने तवज्जो करया जे ये बयान करदे ने एक दिन मैं बहरी बेड़े दा सफ़र पिया करदा सा सफ़र करदियां जनाब दरिया दे अंदर तगयानियां आ गईयां दयार दरिया दे ऐसे थपेड़े बजे और जड़ा साडा बेरी बेड़ा सी उंदी कश्ती दे फट्टे टुट गए मैं क्या कश्ती दे पट्टे ते सवार हो करके चलदा चलदा कश्ती दे पट्टे ने मैनू एक जंगल दे किनारे दे ला दिता हजराते दी वकार इधर जंगल दा किनारा भी आ गया इधर रात दियां तरीकियां भी आ गईयां हजरत सफीना बयान करदे ने कश्ती दा पट्टा दरिया जंगल दे किनारे ते लगा मैं छाल मारी ये जंगल दे अंदर चला गया जदों जंगल
دے اندر ویکھیاں کہ یہ کنے درخت نے کنیاں درختاں دے اندر ایک جنگل دا بادشاہ جنہوں لوگ ببر شیر دے نام تو جان دینے حضرات دی وقار بیٹھا حضرت سفینہ فرماند نے جدو میں درختاں دے قریب گیا ماں اے شیر تاڑا ماردہ میری طرف آ رہی ہے میری طرف آن کر کے تے جناب میں نو کھانا تے زخمی کرنا چاہتا ہے حضرت سفینہ فرماندے نے اے شیر میرے قریب ہی آ رہے ہیں سی میں ہاتھ کھڑا کر کے کیا او جنگل دیا شیرہ او ابو الحارث شیر دا لقب حضرت سفینہ فرماندے نے او ابو الحارث او جنگل دیا شیرہ کیا تینوں پتہ نہیں تو میں نو اپنا لقمہ بنانا چاہنا ہے تو میں نو کھانا چاہنا ہے تو میں نو نقصان پہنچانا چاہنا ہے کیا تینوں پتہ نہیں میں پیغمبر علیہ السلام دیکھ صحابیاں میں نبی پاک دا امتی نبی پاک دا صحابی حضرت سفینہ فرماند نے شیر نے گلاں سنیا یا تے تاڑا ماردہ آ رہا سی اتھوں ہی واپس چلا گیا انج اپنا پوچل ہلا کر کے حضرات دی وقار درختاں دیاں چاڑیاں دیکھ سیڑ تے چلا گیا حضرت سفینہ فرماند نے میں درختاں دیاں چاڑیاں دے اندر رات گزاری اگر کوئی جنگل دا جانور میں نو زخمی کرن لے میرے قریب آنا چاہتا اے شیر حملہ کر کے جنگل دے جانور نو دور بجا دیندہ حضرات دی وقار پیغمبر دا احترام نبی پاک دی پہچانے حضرت سفینہ فرماندے نے ساری رات میں آرام دنال جنگل اندر کٹی اے جنگل دا شیر میرا پہرا دیندہ رہیا کوئی بھی جانور میرے قریب نہیں آیا جدو صبح دا سورج طلوع ہویا حضرت سفینہ فرماندے نے میں جنگل دے وچوں نکلنا شروع کر دیتا اے شیر میرے اگے اگے چلدا جا رہا ہے میں شیر دے پیچھے پیچھے آ رہا جدو جنگل دا کنارہ آ گیا اے شیر تھے رک گیا حضرت سفینہ فرماندے نے اے شیر رک کر کے ہاتھ ہلا کر کے پنجے ہلا کر کے زمان دے وچوں کچھ بڑبڑا کر کے میں نو انج محسوس ہوندا سی اے شیر اپنی زبان دے وچوں کہہ رہا ہے او پیغمبر دے صحابیہ میں تیرا ادب کیتا ہے جا کے پیغمبر نو میریاں تعریفاں سنا دے جا کے میرے پیغمبر نو میری عظمت جا کے دس دے میں جنگل دا شیر تو اڈا احترام کردہ حضرت سفینہ کہندے نے میں نو انج لگدا اے جنگل دا شیر میں نو الوداع پیا کردہ حضرات دی وقار جیڑے میرے پیغمبر علیہ السلام دی عظمت دے شان درندیاں نے حیواناں نے پہچان لئی ایک اور حدیث پاک تے غور کرے آجے میرے پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میرے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر ایک بندہ آیا آن کر کے کہن لگیا سونیو او فلان ساڑے باغ دے اندر او جڑا ساڑا ایک اونٹ ہے اور بولا ہو گیا ہے ساڑا اونٹ ساڑے قابو نہیں آ رہا سونیو آؤ اونٹ نو تے کسے طرح قابو کر دے بہو جڑا بندہ اونٹ دے قریب جاندہ ہے اونٹوں نو مارن نو تے کھان نو پہندہ ہے میرے پیغمبر علیہ السلام اس صحابی دے نال چال پیبان سبحان اللہ کسے بندے دی مدد دی خاطر کسے بندے دے نال چل پینا بھی پیغمبر دی سنت کسے بندے دی پریشانی حل کر دینا یہ بھی میرے پیغمبر دی سنت میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ پاک ادو تک بندے دی مدد اندر رہندے نے جدو تک بندہ اپنے بھائی دی مدد اندر رہندا ہے میرے پیغمبر علیہ السلام چل پے چل دیاں باغ دے اندر پہنچے تے ویکھے آکھیے اے اونٹ جڑا بلبلاندہ پھردا ہے کدے دائیں جاندا ہے تے کدے بائیں جاندا ہے کوئی بندہ ڈردا مرن دے قریب نہیں جاندا
میرے پیغمبر علیہ السلام اس باغ دے اندر داخل ہوئے صحابہ کہندے اسی پریشان ہو گئے او نوے کتے اونٹ پیغمبر علیہ السلام نو جناب کوئی نقصان ہی نہ پہنچا دے بے جی میں پیغمبر باغ اندر داخل ہوئے نے جڑا اونٹ کسے دے قابو نہیں سی آ رہا دو روایتاں نے ایک روایت اندر دوروں اونٹ دوڑ دا سر جھکا کے میرے پیغمبر دے قدم مبارک تے بوسے تے چٹن لگ گیا حضرات دی وقار میرے پیغمبر علیہ السلام نے سونٹ دی نکیل پکڑی نکیل پکڑ کر کے جڑا اونٹ دی نکیل پکڑی تے نبی پاک دے سامنے اونٹ بل بلان لگ گیا اکھاں دے وچوں آنسوں بہان لگ گیا میرے پیغمبر فرماندے نے اونٹ دا مالک کی تھے اونٹ دا مالک سامنے آیا حضرت آقا علیہ السلام فرماندے نے اونٹ میں نو شکایتاں پیا لگاندہ ہے جڑا میرا مالک ہے او میرے تے وزن زیادہ ڈال دے میرے کلو کم زیادہ لیندہ تے میں نو چارہ تھوڑا ڈال دے حضرات دی وقار میں جڑی گل کرنا چاہنا با اے جڑا جانور اونٹ ہے اے بھی پیغمبر دی عزت دی عظمت پہچان گیا میرے پیغمبر دی شان پہچان گیا میرے پیغمبر دا مقام پہچان گیا ایک اور حدیث پاک تے غور کریو ہر چیز میرے پیغمبر دی شان پہچان گئی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے دو کالے پتھران دے درمیان جڑی وادی ہے نا ہر انسان ہر جن ہر پرند ہر درخت ہر جناب پتھر میری عظمت پہچان سوائے کافر جنہ اور کافر انسانہ تو کافران نے میری عزت عظمت نہیں پہچانی میرے پیغمبر علیہ السلام دی پہچان میرے پیغمبر دا شان مقام حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن میرے پیغمبر علیہ السلام ایک بڑا خوبصورت موزہ چمڑے دا بنیا ہویا بڑا خوبصورت موزہ میرے پیغمبر علیہ السلام نے پہنیا ہویا اتار کے رکھیا کسے کام دی خاطر دوبارہ میرے پیغمبر علیہ السلام نے اس مودے نو پہننا چاہیا حضرت ابو امامہ فرماندے نے میرے پیغمبر علیہ السلام نے دایاں پائر دایاں قدم اس مودے دے اندر ڈالیا ہلے بایاں قدم نہیں ڈالیا ایک ہوان دے وچوں کبا اڑدا میرے پیغمبر دے قریب آیا چاٹ مار کے اس مودے نو چکیاں تے دور لے کر کے چلا گیا صحابہ رضا بیان کر دینے اسیں حیران تے پریشان رہ گئے این کی بنیا میرے پیغمبر دے سامنے کبا نبی پاک دا مودا نبی پاک دی جتی مبارک چکے تے دوڑ کے چلا گیا حضرات دی وقار کافی اچھا جا کر کے اس کبے نے اوپر تو اس مودے نو سٹیا تھوڑی دیر بعد مودا زمین تے آکے گریا صحابہ بیان کر دینے جدو مودا زمین تے گریا اس مودے دے وچوں ایک چھوٹا جیا سپ دا بچہ نکلیا میرے پیغمبر علیہ السلام دی عظمت شان مقام ایک کبّائی پہچان گیا اگر ایک کبّا نہ لے کر مدد تے اللہ کر دینے نا لیکن سبب اللہ پاک نے کبّے نو بنا دیتا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے میرے آقا فرماندے نے جڑا بندہ اللہ اور ان دے رسول تے ایمان رکھ دے اور جدو بھی جتی پاوے جتی نو اچھی طرح چاڑ کے تے پھر جتی پاوے جتی نو اچھی طرح چاڑ کے تے صاف کر کے جتی پاوے حضرات دی وقار کبیاں نے بھی میرے پیغمبر دی عظمت نو پہچان لیا میرے پیغمبر دی عزت نو پہچان لیا حضرات دی وقار اے کون نے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جدو پیغمبر علیہ السلام مکہ چھڑ کے مدینہ پاک اندر تشریف لے کر کے آئے حضرات دی وقار مدینہ پاک اندر نبی پاک دی آمد پورے مدینے دے اندر ایک خوشی دی لہر دوڑی ہوئی ہے پیغمبر علیہ السلام مدینہ پاک اندر تشریف لے کر کے آ رہا لوگ بڑے جوق در جوق
نبی پاک دا دیدار کرن لئی جناب مدینے دے اندر آ رہا ہے۔ حضرت عبداللہ بن سلام فرماندے نے اس وقت میں مسلمان نہیں سایا، اس وقت میں یہودیاں دا بہت بڑا عالم سا۔ حضرت دی وقار حضرت عبداللہ بن سلام فرماندے نے لوگ نبی پاک دا استقبال کرن لئی دیدار کرن لئی باہر گئے، میں بھی چلا گیا ویکھاں تے سہی مسلماناں دا نبی کیسا نبی ہے، اس نبی دی عزت دی عظمت دی شان کی ہے۔ حضرت عبداللہ بن سلام فرماندے نے میں نبی پاک علیہ السلام دا چہرہ ویکھیا، اتنا خوبصورت چہرہ سی، نبی پاک دا چہرہ ویکھ کے میں پہچان گیا ایڈے سونے چہرے والا کدے جھوٹا نہیں ہو سکتا، اے واقعی اللہ دا سچا رسول، واقعی اللہ دا سچا پیغمبر دی اللہ دا سچا نبی ہے۔ حضرات دی وقار میرے پیغمبر علیہ السلام ایک دن مدینے تو باہر تشریف لے کر کے گیا، اے پہچان ہے میرے پیغمبر دی، مدینے تو باہر تشریف لے کر کے گئے، میرے پیغمبر علیہ السلام نے ایک قافلہ کر کے بیٹھے ہیں، قافلے دے بندیاں دے کولوں ایک اونٹ خرید لیا، اونٹ میرے پیغمبر نے اونٹ خریدیا، گلاں باتاں ہویاں، ایک قافلے دے اندر ایک وڈیری جی عورت دے میرے پیغمبر علیہ السلام گلاں پہ کر دینے، عورت میرے پیغمبر دا چہرہ پہ ویکھ دیئے۔ حضرات دی وقار میرے پیغمبر علیہ السلام نے اونٹ دا ریٹ مکا لیا، اونٹ لے کر کے اپنے مدینے اندر تشریف لے کر کے آ گیا۔ میرے آقا فرماندے نے میں جا کر کے اپنے صحابہ دے ہاتھ تواڈے پیسے بھی کلا دیواں گا۔ حضرات دی وقار اے جڑے آپس اندر بندے گلاں کرن لگے، وقت گزریا، ایک لمحہ گزریا، دو لمحے گھنٹہ، دو گھنٹے، ایک پہر گزریا، اے بندے آپس اندر قافلے والے گلاں کرن لگ گئے۔ او کہندے پتہ نہیں کون بندہ سی، پتہ نہیں کتھوں دا سی، پتہ نہیں کیویں دا سی، اونٹ لے گیا، پتہ نہیں پیسے بھی سانوں مل دینے کہ نہیں مل دے۔ حضرات دی وقار او جڑی وڈیری جی اماں بول کے کہندی ہے کیوں شور پہ کر دیو، کدیاں گلاں پہ کر دیو، اے کہن لگے اسی اونٹ بیچ دیتا ہے بھی اسی مسافراں، ایک او بستی دا بندہ اونٹ لے کر کے گیا ہے، پتہ نہیں پیسے آندے نے کہ نہیں آندے، نہ سی کوئی چیز ضمانت دی رکھی، نہ کوئی گواہی لئی، نہ کچھ کیتا۔ اے عورت کہن لگے پریشان نہ ہو، اگر وہ بندہ نہ آیا اس بندے دی جگہ تے تو انہوں پیسے میں دے دے مانگی۔ اے بے کہن لگے بی بی تو اس بندے نو جان دی نہیں، اے کہن لگی میں جان دی نہیں ہاں، لیکن جدو تسی آپس اندر گلاں باتاں پہ کر دے سو، آپس اندر اونٹ دا سودا پہ طے کر دے سو، میں اس بندے دا چہرہ ویکھ دی پیسا، میں اس بندے دا چہرہ ویکھ کے پہچان گئی سا، اتنے سونے چہرے والا بندہ کدے جھوٹا نہیں ہو سکتا۔ یہ عورت گلاں کر دی پئیے، اتنی دیر نو میرے پیغمبر دے صحابہ تشریف لے کر کے چلے گئے، میرے آقا علیہ السلام دے صحابہ نے جا کے دسیا اے تواڈی اونٹ دی رقم میرے پیغمبر نے دتی ہے تے تسی ساڈے مہمان ہو، اے کھجوراں دا ٹوکرا میرے پیغمبر نے تانوں تحفہ دیتا ہے، تواڈی مہمان نوازی کیتی ہے۔ حضرات اتنے سونے چہرے والا یہ عورت کہندی ہے کدے جھوٹا نہیں ہو سکتا، میرے پیغمبر علیہ السلام نو ہر جاندار چیز نے پہچان لیا، ہر بے جان چیز نے پہچان لیا، میرے پیغمبر علیہ السلام نو ہر چیز نے پہچان کے عزت بھی کیتی، ادب بھی کیتی، میرے پیغمبر علیہ السلام دیاں گواہیاں بھی دتیاں، میرے پیغمبر علیہ السلام دی جناب توحید، میرے پیغمبر علیہ السلام دی رسالت دا اقرار بھی کیتا، آپ علیہ السلام دی بات دی تصدیق بھی کیتی، ہر چیز نے پہچان کے پیغمبر علیہ السلام دا شان مقام سمجھ کے دنیا دے لوگاں نو پیغام دیتا، او کائنات دے لوگوں پیغمبر علیہ السلام بڑی عزت والے، بڑی شان والے،
بڑے مقام والے اللہ رب العالمین اگے دعا ہے اللہ پاک سانو پیغمبر علیہ السلام دا شان مقام سمجھ کے پیغمبر علیہ السلام دا ادب احترام کرن تو بعد پیغمبر علیہ السلام دی اطاعت و فرما برداری کرن دی توفیق عطا فرمائے اللہ سانو پیغمبر علیہ السلام دے قدمات قدم رکھ کے چلن دی توفیق عطا فرمائے اللہ پاک سانو پیغمبر علیہ السلام دی سنت مطابق زندگی گزارن دی اللہ توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب